کائنات دے نظام نو چلاون والی تے ہر چیز دے اتے ما فوق الاسباب قادر مطلق ذات تے صرف اللہ دی ذات. ان اللہ یحکم ما یرید، بے شک اللہ حکم کردے جو چاندے. واللہ علی کل شیء قدیر، اور اللہ دی ذات ہر چیز دے اتے قادر ذات. لہو ما فی السماوات و ما فی الارض، اسی اللہ دے واسطے جڑا کچھ اسمانہ اور جو کچھ زمین دے اندر ہے. وما بینہما، اور جو کچھ زمین و اسمان دے درمیان دے اندر ہے. وما تحت الثری، اور جو کچھ گلی مٹی دے تلے وے زمین دے تلے وے. اللہ کریم دی ذات نے ان آیتاں دے اندر اس مسئلے نو بڑا واضح طور تے بیان کیتا کہ اس کائنات دا جتنا بھی نظام ہے اللہ دے قبضہ قدرت دے اندر ہے. ما فوق الاسباب متصرف بھی اللہ دی ذات، ما فوق الاسباب قادر بھی اللہ دی ذات. ما فوق الاسباب اس دنیا کائنات دے اندر اللہ دی ذات دے حکم چل دینا، نظام بھی اللہ چلا رہے نا. زمینہ دے نظام، آسمانہ دے نظام، تحت الثری دے نظام، جو کچھ بھی کائنات دا نظام چلدا پیا اللہ دی ذات دے قبضہ قدرت دے اندر ہے. اس واسطے اللہ کریم نے فرمایا وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَى، وہ اللہ کریم دی ذات ہے جڑا ہسیندا وی ہے تے رویندا وی ہے. وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا، وہ اللہ کریم دی ذات جدے قبضہ قدرت دے اندر موت تے زندگی ہے. وَأَنَّهُ خَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَى مِن نُطْفَةٍ اذا تمنا، وہ اللہ کریم دی ذات نے ہی پیدا کیتا جوڑا مرد و عورت دا ایک پانی دے کولوں پانی دے قطرے دی ایک کئی قسم ہے. لیکن اللہ کریم دی ذات کچھ قطریاں کولوں مرد پیدا کر دینا، کچھ انہاں دے قطریاں دے ذرات کولوں اللہ کریم دی ذات عورت نو پیدا کر دینا. وَأَنَّ عَلَيْهِن نشأۃ الاخری، وہ اللہ کریم دی ذات اسے دے ذمے دوبارہ پیدا کرنا. ایک دفعہ موت دیتی ہے اللہ کریم دی ذات نے دوبارہ جڑا پیدا کرنا خود ہی پیدا کرنا اللہ کریم دی ذات دے قبضہ قدرت دے اندر ہے. وَأَنَّهُ هُوَ أَغْنَى وَأَقْنَى، وہ اللہ کریم دی ذات مالدار بھی کر دے تے تنگ دست بھی کر دے. کیونکہ کائنات دا جتنا بھی نظام ہے اللہ کریم دی ذات دے قبضہ قدرت دے اندر ہے. حتیٰ کہ توالد و تناسل دے جڑا سلسلہ ہے اللہ کریم دی ذات نے من کل الوجوہ اپنے قبضہ قدرت دے اندر ما فوق الاسباب رکھے ہے. اس واسطے اللہ کریم فرمانے نا یہاں بولے من یشاء اناثا و یہاں بولے من یشاء الذکور. اللہ کریم دی ذات جس نو چاند ہے بیٹیاں عطا کر دے، جس نو چاند ہے اللہ کریم بیٹے عطا کر دے. او یزوجہم ذکرانا و اناثا، اور اللہ کریم جس نو چاند ہے بیٹیاں اور بیٹے رلا ملا کے عطا کر دے. وَيَجْعَلُ مَن يَشَاءُ
حکیما، اور اللہ کریم جس نو چاہندا ہے بانج کر دیندا ہے۔ بیٹے دیوے تا اللہ دی مرضی آ، بیٹیاں دیوے تے اللہ دی مرضی آ، رلا کے دیوے تے اللہ دی مرضی آ، تے جے اکئی نہ دیوے تے اللہ دی مرضی آ۔ انہو علیم قدیر، بے شک اللہ سب کچھ جانن والا بھی ہے تے ہر چیز دے اوتے اللہ قادری ہے۔ اللہ کریم دی ذات دیاں اپنی مرضیاں تے اپنے اختیارات چل دین۔ ایک سال 2 سال 3 سال بیٹی بیٹا نہ ہوئے تے کدی اپنے آپ نو مسلمان اکھان والا انسان کسے دے دربار دے اتے جا رہا، کدی کسے دے دربار دے اتے جا رہا، کدی بابے بلے شاہ دے دربار اتے، کدی حضرت علی حجویری رحمہ اللہ دے دربار دے اتے، کدی امام بری دے دربار دے اتے، کدی سیون شریف، کدی کسی جگہ اتے، کدی کسی جگہ اتے۔ اللہ دا قرآن آخدا ہے بیٹیاں اور بیٹے دیونے اے میں اللہ تعالیٰ دی ذات دے اختیارات دے اندر ان۔ یہب لمن یشاء، اے سورۃ الشورى 5 پارہ ہے اور رکوع نمبر 5 ہے۔ اللہ کریم دی ذات نے واضح طور تے دے اندر فرما دیتا کہ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر، کہ بیٹے دیوے تا اللہ دی مرضی، بیٹیاں دیوے تے اللہ دی مرضی، بیٹے اور بیٹیاں دونوں دے دیوے تے اللہ دی مرضی۔ جے اللہ کریم بالکل بانج کر دیوے، نہ بیٹے دیوے نہ بیٹیاں دیوے، تے اللہ تعالیٰ دی ذات دی اپنی مرضی ہے، کیونکہ کائنات وچ متصرف صرف اللہ تبارک و تعالیٰ دی ذات پاک ہے۔ اس واسطے اللہ فرماندے وَهُوَ الَّذِي يُنَزِّلُ الْغَيْثَ مِن بَعْدِ مَا قَنَطُوا وَيَنشُرُ رَحْمَتَهُ وَهُوَ الْوَلِيُّ الْحَمِيدُ۔ وہ اللہ کریم اتار دے بارش نو بعد اس دے کہ لوگ نا امید ہو ویندن، اور پھیلاندا ہے اپنی رحمت نو۔ وَهُوَ الْوَلِيُّ الْحَمِيدُ، وہ اللہ کارساز تے تعریفاں لی ذات کائنات دا ذرہ ذرہ اللہ کریم دی ذات دے قبضہ قدرت دے اندر ہے۔